شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی ویلکم بیک ویور ویرات تھوڑا ماشاءاللہ واپسی آ گئے، ریڈی شیڈی تھی کہ لش پش کر کے دکان دے آئے بیٹھے ہیں تے ماشاءاللہ نال ہے اپنے خوبصورت جی سالانہ محفل VIP اور پیاری جی اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر ہو سی اور محفل میلاد ہو سی، لنگر پانی دا وسیع انتظام ہو سی تے آپا چلتے پہ محفل میلاد دے تے ماشاءاللہ ریڈی شیڈی تھے بیٹھے لش پش کر کے دکان دے بیٹھے روزی روٹی کریں دے پہ تے تو ماشاءاللہ محفل میلاد جاری ہے۔ آپ چلتے ہیں اتنے چل کے تو ماحول ڈگے سو ولاگ ڈگے سو پیارا جہاں اور خوبصورت جہاں تے فی الحال اپنے کھوکے تے بیٹھے ہیں، جتنی بھی سنگت ساتھ ساڑھے چینل تے نویں آئی ہے عمرے سے ساڑھا چینل جلدی سبسکرائب سلیم کھوکے والا پاک ولیج لائف دی سرح کی آواز اور ویڈیو واچ کرنا بھولنا نہیں، محبتاں مارنی ہیں تے فیس بک پیج تے ساری ویڈیو پہنچ پہ تو وہ بھی تو فالو کرو تے باقی انشاءاللہ چلتے ہیں محفل تے چل کے تو ماحول لکھنے پیارا جہاں خوبصورت جہاں اور ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال جڑا رہنا ہے، ویڈیو واچ کرنی ہے کیونکہ زیادہ دیر دوارا میں سیر ہی نہیں کھانا پیا کہ میں جلدی ولاگ کو کمپلیٹ کرنا پیا کہ دیر نہ تھی ونجے کہ والد صاحب کے سلیم بھائی تو اپنی سٹوری سناون پہ دے ماحول لکھایا کرو تے باقی ماشاءاللہ آپ چلتے پے اگیں چل کے تو لکھے سو ماحول پیارا جی ریڈی شیڈی تھی کتے تے گرمی تھی پہ پکا بند کری تے کیونکہ پکے دا شور آندے ولاگ دے وچ تے باقی ہن آپ چل کے تو ماحول لکھے سو پیارا جا خوبصورت جیاں اور انجوائے کرو اس اوکے۔ امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم شاہ کی ٹھیک ہے پنجابی بولا پنجابی یار سرائکی تو روز پڑھتا کتا پرالے سارے سن دیں پروگرام پنجابی ہیں تو میں پنجابی بولا شارق خان اور اندھا پروگرام ہے تو پھر پنجابی تقریری ہے ہاں پنجابی چلے گی انشاءاللہ۔ نبی کریم علیہ السلام آقا کریم علیہ السلام ترمذی سے امام ترمذی فرماندے نے کہ سرکار نماز ظہر مسجد نبی شریف پڑھائی تے سرکار نماز پڑھا کے اپنے حجر مبارک تشریف لے گئے، ادھروں مسجد نبی شریف ادھروں چپ دے حجر پاک سرکار نماز پڑھائی، آقا کریم علیہ السلام حجر تشریف لے گئے۔ دا ذکر کریے مطلب محفل ذکر دا اہتمام کریے بھی بیٹھے بھی مسجد نبی اچنے اتنے بہنا ہی ثواب ہے، لیکن انہوں دا اعتقاد اور عقیدہ صحابہ دا ایسی کہ اتنے بیٹھے تے اون جا ثواب تے ملدا پیا ہے لیکن ذکر خدا اور ذکر مصطفیٰ نہ کریے۔ صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ایک صحابی سرکار دا اٹھا انہیں اللہ جل شانہ دیاں وحدانیت تے بیان کیتا صلی اللہ علیہ وسلم پھر اسی رب دا شکر ادا کیتا سرکار پوچھا شکر کیڑی شاید ادا کیتا جی صحابیت کہتے نے یا رسول اللہ اسا اللہ جل شانہ دی بارگاہ دے وچ شکر اس گل دا ادا کر دے بھائی تھا کہ اللہ رب العزت نے اپنے محبوب دی ولادت ساڈے اندر کیتی۔ یا رسول اللہ تہاڈی ولادت دا شکر پہ ادا کر دے سان۔ آقا کریم علیہ السلام دا ہلکا بنا کے رب کائنات فخر کر رہا تھا اور رب فخر کرے اونا بندیاں دے جڑا رسول اللہ دی ولادت دا ذکر کرن۔ امام ترمذی فرماتے ہیں سرکار دی ولادت دا ذکر جتنے بھی جڑی جگہ تے بھی ہوئے اللہ بھی خوش ہوندہ ہے، اللہ دا محبوب بھی خوش ہوندہ ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم۔ یا چند دوست کسے مجلس وچ بیٹھے ہوں، ایک ہوندی ہے محفل
ایک ہوندی مجلس فرماندے نے کہ محفل ہوے یا مجلس ہوے یا گھر دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی آوے، ثنا خان، خطیب، وائز، قاری، علامہ، مولوی، کوئی بھی جدوں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی لوے، سرکار دا اسم گرامی سن کے سرکار دی بارگاہ درود ایتھے علماء دا اختلاف ہے، کچھ کہندے نے کہ ہر واری جتنی واری سرکار دا نام آوے ہر واری نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ درود پڑھنا واجب ہے، وہ باقی دفعہ سرکار دا نام سنو غور دے نال محبت دے نال۔ تے اساں بیٹھے ہونے محفل دے وچ مولوی آوے وہ بھاویں پونا گھنٹہ تقریر کردا رہے، جتنی دفعہ مرضی سرکار دا نام لوے، اسی جو سر سٹ کے بہنا ہے نہیں بولنا۔ سبحان اللہ، گھر نہ جکائے، میری گال کو سمجھائے ضرور، گال دی سمجھ ضرور رکھے آ جائے۔ جدوں بھی اللہ تے دے محبوب دے ذکر دی محفل وچ بیٹھو، عدم توجہ دا شکار نہ ہو، متوجہ ہو کے بیٹھو، کیونکہ تواڈے سامنے کسی عام بندے دا گل نہیں پہ آندا، کسی کو سیاستدان دی گل نہیں پئی ہوندی، ہاں قائد اعظم دی گل دی بارگاہ وچ گوارا ہی نہیں، اگر انہیں سجدہ صاحب نہیں ہن دسو کیا کرتے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا میلاد آپاں تے ہوں مطلب چوری خان اور کتنے عرصے کوئی تقریباً 8-10 سال ہو گئے نا، 10واں ہے میرا خیال ہے نا۔ ساری ہوں نہیں پڑھے ہیں، ہاں جیم سین میم تو آپ ہیں، احمد کتنا پروگرام ہے یہ؟ 8 سال ہو گئے ہیں مجھے آتے ہوئے، 3-4 سال تو مجھے ہو گئے ہیں، پہلے قبلہ ابا جی حضور بھی آتے تھے۔ اے 8 سالاں تو تے اسی مناؤندے پئے ہیں، سال 2 سال دی گل نہیں، تے اس تو پہلے ملا مطلب سرکار دے دور تو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے سب تو پہلے سرکار دی میلاد دی دعوت کنے کیتی سی؟ دوران طواف سیدہ آمنہ پاک دے حجرے والے پاسے جھک سجدے جھک گیا، پریکٹیکلی جھک گیا۔ ہن آپ طواف کعبہ کردے سن، ادوں جدوں سرکار دی ولادت ہوئی، دوران طواف کعبہ پورا جہان منور ہویا، نور نالا نور، اتنی نورانیت۔ حضرت سیدنا عبد المطلب فرماندے نے چاند تے تارے زمین دے اتنے قریب آ گئے سن کہ میں انج لگدا سی کہ ہنے زمین تے ڈگ پین، اتنے نزدیک اتنے قریب آ گئے سن۔ تے ادھروں اچانک بیت اللہ جھک گیا، فرماندے نے مینوں پتہ لگ گیا کہ آج کوئی غیر معمولی کام ہویا ہے، آج معمول تو ہٹ کے معاملہ ہے، بھئی بیت اللہ نو آج تک جھک دیاں نہیں ویکھیا، زندگی گزر گئی ہے بیت اللہ دا طواف کر دیاں، بیت اللہ نو انج موومنٹ کردہ ہلدا یا جھکدا کدی نہیں تکیا، پتھر بھی کدی جھکے نہیں۔ سیدنا عبد المطلب فرماندے نے میں دوڑے اپنے گھر، کیونکہ آپ نے تے علم سی نا، کیونکہ نور مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام آپ دی پیشانی مبارک اترے ہیں، اینا ہستیاں نو علم سی، انہاں نو پتہ سی سرکار دی آمد۔ سیدہ آمنہ پاک سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام رستے بنا کے آبادیاں کر دی تھی، پہاڑ شاہ سارے کٹ کے لے گئے نے۔ پہلے مکہ شریف ایسی جگہ تے سی کہ ارد گرد ساریاں پہاڑیاں سن، مکہ دے داخل ہونے دا کوئی اور رستہ نہیں سی، ایک کوئی رستہ سی، اسے رستے چو مکہ چو داخل ہویا جاندہ سی، اسے رستے چو مکہ شریف چو باہر نکلیا جاندہ سی۔ آپ فرمایا جاؤ اے ارد گرد پہاڑ نے، خشک پہاڑ، انہاں غاراں دے وچ جنگلی درندے رہندے ہونگے، جاؤ اے گوشت دے بڑے ٹکڑے چورائیاں تے رکھ کے آؤ، اے غاراں دے دہانیاں تے رکھ کے آؤ، تاکہ آج اس لجپال میرے پوترے دی ولادت دی خوشی ہے انسان تے انسان کوئی درندہ بھی بھوکا نہ رہے۔ اچھا سانو ناتکاں ہوندے نے، مولوی ہوندے نے، تقریراں سنا ہوندے نے کہ جی حلیمہ سعدیہ طیف چوں نکلی تھے او جناب
مکے دیاں پوریاں گلیاں پھردی رہی، باقی دائیاں نال سن، امیراں دے بچے باقی دائیاں لے گئیاں تے وہ سورے پڑھدے ہوں، مینوں سور تے نہیں آوندی، میں کوشش کرتا بیٹھا تھوڑی جی لان دی، وہ دائیاں لے گئیاں تے پیچھے حلیمہ سعدیہ ساریاں گلیاں پھر کے سیدنا عبدالمطلب والے گلی لئی، آپ سرکار ہاتھ بان کے کھلوتے نے دروازے دے باہر، آپ فرمایا حلیمہ پریشان نہ ہو، بچہ ہے یتیم بھی ہے تے غریب بھی ہے، وہ غریب سی جڑا جدے جمن دے اتے 300 اٹھ قربان ہوئے پیسے، وہ غریب دا پتر سی، مولوی حیا کریا کر یار، میرے آقا کریم علیہ السلام دے بارے تو آکھیں کہ غریب سن، وہ جدے درد کتے جدے درد منگتیاں دے درد تو شاہ وہ شیرین تو نہیں کیویں بنا لیندے نے یار، سمجھ نہیں حقیقت اے ہے کہ آقا کریم علیہ السلام دی سرکار دو عالم علیہ السلام دی خدمت واسطے حضرت حلیمہ سعدیہ نو پہلے ہی پتا سی، وہ سیدھیاں ڈائریکٹ میرے کریم آقا دے پاک گھر تشریف لے آئیاں سن اور اتو سرکار نو ہی لے کے آپ واپس گئیاں سن، مکے دی کسے گلی ہور گلی اچ نہیں گئیاں سن حضرت حلیمہ سعدیہ۔ آخری گل آپ اسلام پڑھیے، نبی کریم علیہ السلام دی ولادت دی باسعادت ہوئی نا تو سرکار دے حسن دے چرچے پورے مکے دے وچ گرد و نواح دے وچ بھی پھیل گئے کہ مکے شریف ایک لال آیا ہے، ڈاڈا سونا تے ڈاڈا برکت حسین ایسا کہ جدا چہرہ تکریاں پلک جھپکان دا دل نہ کرے، برکتاں آلہ قریش دیاں مائیاں ساریاں کٹیاں ہوئیاں اہل قریش دیاں، انہاں کے جائیے جا کے آمنہ نو مبارک بھی دے آئیے رئیس مکہ دے گھر، مکہ دے سب تو بڑے سردار دے گھر پتر ہویا، اور سیدنا عبداللہ پاک آپ سرکار دی ولادت تو 4 مہینے کچھ دن پہلے آپ دی وصال ہویا سی، آپ دے والد بزرگوار حضرت سیدنا عبداللہ پاک دا سرکار دی ولادت تو 4 مہینے کچھ دن پہلے وصال ہویا سی۔ ایک تے اس گھر غم سی جس گھر دا 25 سال دا جوان پتر فوت ہو جاگا، اس گھرچ غم دا سما کی ہوئے، انہاں کے جائیے مبارک دے آئیے آمنہ پاک نو، سیدنا عبدالمطلب سرکار نو جائیے مبارک دے آئیے۔ ان مکہ دے وچ رواج ہے کہ عرب دے وچ ہون بھی جدو اپنیاں دھیاں دیاں شادیاں کر دینے نکاح کر کے دن دینے، او اپنیاں بیٹیاں نو جہیز سب تو زیادہ آلہ تو آلہ خوشبوہاں دن دینے، غیر ممالک چو اللہ قسم دیا خوشبوہاں کہ او خوشبوہاں لب کے لے ہوں دینے کہ جڑی کسے ہور کو نہ ہوئے۔ اس معاملے عرب دے لوگ بڑے حریف ہیں، آپ بھی خوشبو بڑی چنگیاں خوشبوہاں لوں دینے کہ دھیاں نو جہیزے چوی اللہ قسم دیا خوشبوہاں تے اے رواج ہوندہ نہیں ہو دو دا ہے۔ انہوں نے کپڑے پائے اللہ قسم دے تے خوشبوہاں لائیاں جڑیاں سب تو مہنگیاں انہوں جہیزے چ انہوں نے ملیاں سن، لا کے جدو بڑیاں نہ حجرہ سیدہ آمنہ پاک دے اوتھے جڑی خوشبو سی انہاں دیاں ساریاں خوشبوہاں ماند ہو گئیاں جڑیاں غیر ملکاں چ لے آ کے انہوں نے لائیاں ہوئیاں سن، اندر بڑیاں تے کمرے دے وچ جڑی خوشبو سی، خوشبو سونگ کے ساریاں حیران ہو گئیاں۔ انہاں یک زبان ہو کے آکھیا، انہاں آکھیا آمنہ باقی گلاں بعد وچ سب تو پہلے اے گل دس اے جڑی خوشبو لائی بیٹھی ہے اے کتھوں لے آئی ہے، اے خوشبو کتھوں آئی ہے؟ آپ فرمایا بیبیاں اے خوشبو مینوں پیکیاں جو نہیں ملی، اے پیکیوں نہیں لے کے آئی، اے دے خوشبو اودوں دی اللہ رب العزت نے میرے جسم یہ تھرک پیدا فرما دیتی ہے جدوں دا لجپال میرے شکم میں چایا، اے ساریاں خوشبوئیں اے دی وجہ کر کے انہوں نے مبارک دیتی، واپس گئیں۔ ایک بی بی سی وہ بیچاری معذور، کپڑا پاک ہٹایا نا کپڑا مبارک تے چہرہ تک کے تے وہ بڑی خوش ہوئی، کہندی آمنہ اے جے لال آج تک میری آنکھ نہیں تکے، ایڈا حسین بچہ، ہن میرا دل کردہ انہوں چکا چک نہیں سکتی پر انہوں ہاتھ تے لوا دے، انہوں نے کہا اس لاجپال نو ہاتھ لوا دے، سیدہ آمنہ پاک چکیا انج، اس بی بی دومیں ہاتھ دوجہ دی کوشش کی تھی، ایک ہاتھ جدو انہیں لگیا نا سرکار دے جسم اتھر نال جڑا کپڑا لگیا سی اس کپڑے نو دا ہاتھ لگیا، اللہ رب العزت اتنی برکت عطا فرمائی اس کپڑے دے نال ہاتھ لگن دی وجہ کر کے رب کائنات او دے جسم دے جڑیاں رگاں خون بند سی گردن
گردش نہیں کر رہا سی رب کائنات تندرستی عطا فرمائی سرکار دی برکت دی وجہ کر کے اللہ شفا عطا فرما دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی پیر سید زبیر حسین شاہ صاحب بخاری تو برکت دی وجہ کر کے نا اللہ رب العزت نے اپنے محبوب دی برکت دی وجہ کر کے شفا عطا فرماتی ہاتھ بالکل ٹھیک ہو گیا جسم بالکل ٹھیک وہ جڑی لنگڑا کے ٹور کے ہوندی سی ٹور نہیں سی سکتی پئی جڑی بولن تو عاجز تھی وہ بول دی بھی ٹھیک بیٹھی ہے ہاتھ بھی ٹھیک ہو گیا لت بھی جسم بالکل ٹھیک ہو گیا وہ چوک کے سرکار نو آپ دیئے یا آمینہ انہو والدن طیبا مقصورا اے آمینہ اے ایسا مبارک تے بابرکت طیب تے پاک بچے جیدی برکت نال رب تیرا رب شفا مات صدقہ حسین دا پہ مل دی ازانے مدنی دی آل دائی جاگتے احسان حسنین کریمین دا ایچھا سخی دار فطرہ سے پر منگے شمر منگیا سار ہے منگیا جو بھی کو سیدہ کر دیتا دانے منگیا جو بھی کو سیدہ کر دیتا دانے صدقہ حسین دا پہ مل دی ازان مدنی دی آل دائی جاگتے احسان نماز ظہر میں با جماعت پڑھیا اس نے کافی بندے بیٹھے نماز کر کے پڑھی چلو میری قدر نہ کرو چاہ نبی سی دی آل دی قدر کرنا تھوڑی تے ضروری ہے راجہ پہ محبت لے ہوا حسین دے ناتے خدمت کرو آجا میں تو مصطفیٰ جانے رحمت کلا سلام شمع بز میں ہدایت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سہانی گھڑی